مغیرہ بن شعبہ بھی بیٹھا تو امیر معاویہ بیٹھا، کلے کلے نوں کھڑا کر دے، صلح تو بعد لعنت کر رہا ہے۔ اور اس وقت حضرت سعید بن زید رضی اللہ تعالیٰ عنہ، حضرت عمر دے بنوئی، وہ بھی 10 جن تے انہاں نے کہا کنوں گالاں کردے ہو؟ نال دے نے آکھیا علی نوں، انہاں نے کہا توبہ توبہ توبہ، انہاں ظالماں نوں ویکھو اس بندے سے لعنت کروا رہا ہے جہدے بارے میں خدا نوں گواہ کر کے آکھاں کہ اللہ دے رسول آکھیا سی علی جنتی ہے۔ یعنی ایک شرط تے بھی عمل نہ ہویا، پیراں تھلیاں روتیاں، حکومت کھوئی، سب سیاں تو مکر۔ اور جڑا یہ سی کہ پچھلیاں رنجشاں پاروں حضرت علی دے حامیاں جو کسی نوں نقصان نہیں پہنچاؤنا، سر اڑ گیا۔ حضرت حجر بن عدی دے ساتھی سر اڑ، اور حضرت حسن دا خط حسین دا موقع ملے تو سنا یہ بات لمبی ہو جاندی، یہ کوئی تھوڑی جی قیامت ہے۔ حضرت حسین نے لکھا آ شرطاں تو منیاں سی، کتنے یحییٰ بن عبداللہ حضرمی دا پورا قبیلہ قتل ہو رہا، کتنے حجر بن عدی ماریا جا رہا، اور کتنے تیریاں شرطاں؟ اے امام ابن حجر خود لکھ دے کہ جو کوئی صلح ہوئی سی ایک شرط تے بھی امیر معاویہ نہیں رہے، نہ انہوں نے پورا کیتا، حکومت اپنی کھوئی تے اللہ اللہ اس موقع دے فرماؤں دے فَلَمْ يَنْفُذْ لِلْحَسَنِ مِنَ الشَّرْطَيْنِ شَيْءٌ، اے پوائنٹ سپا کہ حسن دیاں منوائیاں شرطاں ایک بھی پوری نہ ہوئی، پھر حکومت تے قبضہ ہو گیا، حسن بے بس ہو کے مدینے میں چلا گیا۔ مدینے دے ممبر تے حضور دی قبر دے کول بہ کے جمعے دے خطبے سندا رہا کہ علی تے دی محبت رکھنے والے لعنت ہے، حضور بھی سن دے قبر۔ حضرت ام سلمہ نے میں کیا تھی کہ لوگوں تہاڈے تے ممبراں تے لوگ رسولاں نوں گالاں کردے، تو انہاں کہا کس طرح فرمایا کہندے نہیں کہ جڑا علی نال محبت کرے تے میرے تو زیادہ کون جاندا کہ نبی پاک سب تو زیادہ علی نال محبت کردے، کتھوں تک تہاڈی یہ مار جاندی؟ مگر بے بس ہو، صلح پامال، شرطاں تباہ، اور جس پاروں پھر حضرت حسین نوں حق پہنچ گیا۔ اس صلح دا نتیجہ جڑا وہ اس تو سمجھ آؤندا پھر کہ کیوں کیتی، جویں آپریشن پہلاں بھی ڈاکٹر کر